توجہ کرے آج نبی دا صحابی ہے ابو طلحہ انصاری رضی اللہ تعالیٰ عنہ اپنے باغ وچ کام کر رہے نے کتے بولو بولو کتے اپنے باغ دے اندر کام پہ کر دینے ادھو سپیکر دے ہے نہیں سن اذان ہوئی تے پتہ ہی نہ چلیا عصر دی نماز رہ گئی ہے عصر دی نماز قضا ہو گئی ہے مصطفیٰ دے کول آئے نے آ کے کہن لگے آقا سوڑیا منو انج دے باغ دی ضرورت نہیں اے میرا باغ غریباں چ تقسیم کر دیو یا مال غنیمت چ شامل کر لو آقا جی میں انج دے کاروبار نو کی کرنا ہے جدی وجہ تو میری نماز رہ جائے جدی وجہ تو میرا کر جڑائے نماز میں سو جائے میں جدے باغ نو کی کرنا ہے جدی وجہ تو میرے جنت دے باغ ہی چھوٹ جان منو دنیا دے باغاں دی نہیں جنت دے باغ دی ضرورت ہے ایک نماز رہی ہے تے جڑے کاروبار دی وجہ تو رہی ہے وہ سارے کاروبار نو ہی دفع کر دیتا ہے